نمازیو زندگی تے گزری جائے گی، بے روزگارو زندگی تے گزری جائے گی، زنا کرن والے ہو زندگی تے گزری جائے گی، اوے دھوکہ فراڈ کرن والے ہو زندگی تے گزری جائے گی، بے نمازیو زندگی تے گزری جائے گی، اللہ دے کولوں دور ہون والے ہو زندگی تے گزری جائے گی، اوے شراباں پین والے ہو زندگی تے گزری جائے گی، اوے جوا کھیلن والے ہو زندگی تے گزری جائے گی، اوے رب تو دور ہون والے ہو زندگی تے گزری جائے گی۔ لیکن جدو کل قیامت دا دن ہوئے گا بڑا رونا ہوئے گا، بڑا پچھتانا ہوئے گا، پھر بندہ کہے گا اوے میری زندگی نے میرا ستیہ ناس کر دیتا، اوے میرے دنیا کمانے نے میری زندگی دا ستیہ ناس کر چھوڑیا، نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے، نہ خدا ہی ملا نہ وصال صنم، اوے 2 دن 4 دن مانگ کر لائے تھے رب سے، 2 آرزو میں کٹ گئے، 2 انتظار میں کٹ گئے، جے زندگی ہے چند دنوں دی ایویں گزار دیو، ایویں زندگی دے کوئی فائدہ نہ اٹھاؤ، آخرت اندر ملے جہنم، اللہ دی قسمیں بس بندہ برباد نہیں ہو جائے گا، بندے دی زندگی برباد ہو جائے گی۔ اوے زندگی ایسی گزارو، زندگی ایسی گزارو، دنیا دے اندروں چلے جائیے ڈائریکٹلی رب بغیر حساب و کتاب تو اللہ جنت دے داخل نصیب فرما دے۔ ایسی زندگی گزارو، زندگی گزارن دا مزہ ہی تد ہے مرن تو بعد اوے ساڈے اوتے رب راضی ہو جائے، ساڈے مرن تو بعد او مالک ساڈے اوتے راضی ہو جائے، تاکہ دنیا دیاں تکلیفاں اوے جنہ دنیا اندر تکلیفاں گزاریاں، دنیا دیاں بھی تکلیفاں گزاریاں، آخرت دیاں بھی تکلیفاں گزاریاں، کی فائدہ؟ مزہ ادو ہے دنیا اندر تکلیفاں گزاردا رہیا، لیکن مرن تو بعد رب نے ساریاں تکلیفاں ختم کر چھڑی، اعلان ہو جان گے اور دنیا دے اندر تکلیفاں برداشت کرنے والوں، دنیا دیاں تکلیفاں اٹھا اٹھا کر کے اپنی زندگیاں گزارنے والوں، آج میں رب نے تھوڑی تکلیفاں دور کر چھڑیا، اور پھر رب فرمان کے بندیا دنیا اندر بڑی تکلیفاں گزاریاں، بڑے مشکل حالات گزارے، 10 ہاں وہ حالات اج یاد نے، اللہ اینا کچھ بندے نو دے دے گا، فرمایا وہ بندہ کہے گا اللہ مینوں کچھ بھی نہیں سی ہے گا، بہت چند دن آیا سی ختم ہو گیا۔